ممبر پر تشریف رکھتے ہیں۔ قبل اس کے کہ یہ اپنی جد کا ذکر فرمائیں، یہ چند ایک اعلانات ہیں، سماعت فرما لیں۔ 14 سفر مظفر امام بارگاہ قصر سجاد ٹوڈیال میں منیر حسین مظلوم کے اسلام کے ذریعے اہتمام سیدہ سکینہ بنت الحسین سلام اللہ علیہ کی بیوی کی عظمت پر بلند تر صلوات پڑھیں۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ بیوی کی شہادت کے سلسلے میں مجلس کا اہتمام ہے۔ علی احمد جویہ جو ابھی آپ سے یہاں مخاطب ہوں گے، ذاکر البید نسیم عباس، سید امیر حسین شاہ صاحب، یہ بھی آپ سے خاطب ہو رہے ہیں۔ ملک محسن عباس رکن، سخاوت صاحب ٹوڈیال، ذاکر محمد علی گجری، توحید عباس اور شکیل عباس گوہر مجلس پڑھیں گے۔ مومن سے شرکت کی اپیل ہے۔ 18-19 ربیع الاول کی درمیانی شب امام بارگاہ سادات ٹوڈیال میں جشن ظہور صادقین منایا جا رہا ہے، یعنی سرکار ختمی مرتبہ سلم اور امام جعفر صادق علیہ السلام کے بلند تر صلوات پڑھنے۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ ظہور کے سلسلے میں جشن کا اہتمام ہے۔ ناہید عباس جاگ، منتظر مہدی، اعجاز حسین جھنڈوی، امیر حسین جعفری، یاسر رضا جھنڈوی، نادر علی ناصر، مولانا مقصود عابد، مولانا اظہر عباس جشن پڑھیں گے۔ مومن سے شرکت کی اپیل ہے۔ 25 سفر مظفر مرکزی امام بارگاہ قصر حسین چوہان سیدہ میں بہت بڑی مجلس کا اہتمام ہے۔ سید ذریعت عمران شیرازی، عالم عباس بھٹی، سید مشتاق حسین شاہ جان، عامر عباس ربانی، ذاکر سید امیر حسین شاہ جو بھی آپ سے مخاطب ہو رہے ہیں، مجلس پڑھیں گے۔ مومن سے شرکت کی اپیل ہے۔ بلند تر صلوات پڑھ رہے ہیں۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ ذاکر البید ظفار علی سیدہ فضا سلام اللہ علیہ کی عظمت پڑھ رہے تھے۔ بی بی کی عزت کے 4 مصرے آپ کی نظر کر رہا ہوں، ایک دفعہ سارے حضرات مل کر درود پڑھ لیں۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ بیٹی فضا کو سید بدخواہ نے ہے کہا، بیٹی فضا کو سید بدخواہ نے ہے کہا، بہن کا درجہ سیدہ کونین نے دیا، اور ہاتھوں سے اپنی لوریاں دے کر حسین کو فضا نے اپنی گود میں پالی ہے کربلا۔ بلند تر صلوات پڑھنے خانہ لکھیے۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ سید امیر الحسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بمحمد وعلی والفاطمة والحسن والحسین وتسعة من ذریة الحسین یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور القائم الحجہ۔ الہی عظیم عبادت و عمل اپنی بارگاہ قبول فرما۔ الہی مانی مجلس سعادات و آمد فرش عزا لنگر نحاز بارگاہ امام منظور مقبول فرما۔ الہی ذکر دا صدقہ بیمار کربلا دے دکھ دا صدقہ سید امتیاز حسین شاہ صاحب، سید سفتر حسین شاہ صاحب، سید زید حسین شاہ صاحب، چودھری اعجاز اقبال، سجاد اقبال، حاجی ظفر اقبال، یہ بیمار ہیں۔ مالک بیمار کربلا دے دکھ دا صدقہ انہوں سے کلی عطا فرما۔ الہی آل محمد عزت و عظمت دا صدقہ سید عابد امتیاز، سید عمران جعفری، حاجی غلام شبیر، امجد اقبال،
مالک رزق مال خیر و برکت عطا پریشانیاں دور فرما الہی آل محمد دی عزت و عظمت دا صدقہ ذکر دا صدقہ سید علی قدر شاہ صاحب مرحوم سید لال حسین شاہ مرحوم سید شبیر حسین شاہ مرحوم سید الطاف حسین مرحوم سید قربان حسین مرحوم سید عاشق حسین والدہ سید اجاز حسین ہمدانی ایڈوکیٹ مرحوم مقبولہ چودھری محمد اقبال مرحوم ڈاکٹر محمد اقبال والدہ ماسٹر محمد بشیر مالک بیمار کربلا دے دکھ صدقہ آل محمد دی عزت و عظمت دے صدقہ ذکر دے ثواب ان تمام مرحومین دی ارواح پہنچا مالک ان دے درجات بلند فرما جوار امام جگہ عطا فرما امام دی شفاعت نصیب فرما تمام مرحومین دی قبراں دے اتے اپنی رحمات دا نزول فرما الہی اس گھر دے اتے اپنی رحمات دا نزول فرما اس گھر نو امام دی آمد تک آل محمد ذکر نال منور فرما ایک مومنہ بچی بیمار سین سورا دے دکھر صدقہ مالک صحت کلی عطا فرما اگر تکلیف نہ سمجھو تو ایک قدم اگے آ جاؤ نظر اللہ نے آ جاؤ سین ممبر تو کافی دور بیٹھے ہو تاکہ تھوڑا جے مجلس دا ماحول بن گیا آ جاؤ بسم اللہ نظر اللہ نے آ جاؤ سین صلوات آل محمد یاد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نسب شریف بھی تھی دے تو صرف علی والا ذکر دی ابتدا ربائی تو کر رہے ہیں لمبی مجلس نہیں پڑھنی فقط چند منٹ حاضر میرے تو بعد میرے عزت علی بھائی ذاکر علی احمد تشریف فرما ہے نسب شریف بھی تھی دے تو صرف علی والا نیک نام سڑیں دے تو صرف علی والا ادبیائی نام پاک دا موجزہ ہے جو مرن دے بعد بھی جین دے تو صرف علی والا نسب شریف بھی تھی دے تو صرف علی والا نیک نام سڑی دے تو صرف علی والا نام پاک دا موجزہ ہے جو مرن دے بعد بھی جین دے تو صرف علی والا بڑی عقیدت وے کہ ایک ربائی دا اضافہ کر رہا ہے ہماری موت بھی بنتی ہے باعث مجلس لگے تک کوئی مومن دنیا تو کرتا ہے منن والا عزادار تے اس دے اچھے لواحقین اس دے بھائی پتر اس دے سال ثواب واسطے مجلس حسین دا انعقاد اور مرحوم دی بخشش واسطے اس کو بڑا عمل ہو رہا ہے ہماری موت بھی بنتی ہے باعث مجلس ہم اپنی موت بھی نظر امام کرتے ہیں ذکر اچ بولنا عظیم عبادت ذکر اچ بولنا ذکر دی زینت ہماری موت بھی بنتی ہے باعث مجلس ہم اپنی موت بھی نظر امام کرتے ہیں ہمارا تعلق ہے اس قبیلے سے جہاں کٹے ہوئے سر بھی کلام کرتے ہیں صلوات پڑھو آل محمد سنا ہے خالق تقدیر کے لیے ہم نے سنا ہے خالق تقدیر کے لیے لاکھوں السلام آل کی توقیر کے لیے اور ہم پر خدا کی ذات نے
इतना करम किया हम खल्क हुए मजलिस से औज़ु बिल्लाहि मिनश शाइतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अस्सलातु वस्सलामु अला रसूलिल करीम अबिल कासिम मुहम्मद व अला आलिहि तय्यबीन ताहिरीन अल मासूमीन अल मज़लूम जेड़े मज़लूम दी गुरबत रो सुम्मा सलातो वस्सलामु अलल हुसैन अल गरीब कोशिश करे गरीब दी गुरबत तेरा सवाब मज़लूमन रोना सवाब है गुनाह माफ होंदे नज़ादारां दे जन्नत वाजिब होंदे सुम्मा सलातो वस्सलामु अलल हुसैन अल गरीब अल गरीब अल शान शहीद अल मक़तूल अल मज़बूह मिन अल कफ़ा जेदा जुर्म कोई नहीं या हुसैन या ज़हरा या सैयदा सारा दुनिया दे गम्मां च न रो जेड़े मज़लूम दी गुरबत ते रोंदे बिस्मिल्लाह अल्लज़ी जिस्मुहु उरयाना फिल अर्ज़ करबला व हरमहु असीरन बिस्मिल्लाह फिल कूफत व शाम सज्जाद भिरा मैं थक पईया मेरी लख जान कुर्बान जिन्हें शरीफों दी छोटियां धियां या भेड़ां बिस्मिल्लाह कर मुकाम दी दावत बिस्मिल्लाह कर बीबिया दे सजाद भिरा मैं थक पईया ते मेरा वार नूं कितनी देर सुन अगला बीबिया दे पुछ जालिम तो मैं बैवना मेरे दर्द करे दिन फिर अगला लफ्ज़ सुनो मेरे मुर्शद ने भेड़ ना अल्लाह सैयदा दे इनाम पे तकसीम होंदे ते तेरे प्यू दे कातिल ढेरे अजा लौट कर बलदी पेश होसी साड़ी पेशी नो यो मेरी मुर्शदादी है जिहड़ी 4 सालां दी उम्र च ज़ईफ़ा हो गई उलमा लिखदे न कमर सीधी नहीं कर सकती सोटियां दी टेक ते टुरदी है अल्लाह जिदा फुफियां दे रले भिरा दे रले दरबार यजीद चाहे बेशुमार लंबी मजलिस नहीं पढ़नी मेरे भाई तशरीफ ले आए बहुत सारी देर गुजर गई है मेरी सैन दे हाथ मसरूफ अल्लाह अकबर दो इमाम दे दरमियान खड़ी है
انہوں پھپھیاں تے ماں کھڑیاں تھکی جو ہے نا 4 سالہ دی سیدزادی کہیں ملے میری سین سجا پیر زمین تو چینج وط رکھ دی وط کھبا پیر زمین تو چیندی رکھ دی اچانک یزید دی دھیے جدہ نام رملہ یہ ماں باپ دی جھولی چ بیٹھی معصومہ تے نگاہ پیس رملہ پیو دا موڑا ہلا کے دی بابا یہ بچی کون ہے جڑی 4 سالہ دی عمر قید ہو گئی جندے کنہ چو خون پہ آباد ہے کوشش کرے مظلومہ دی غربت تے آنسو آ جائے جندے رخساراں تے نیلے کالے داغ ہے جندی گردن زخمی ہے جندے پیر زخمی ہے میں دیکھی پہیاں کہیں لے سجا پیر زمین تو چیندی ہے کہیں لے کھبا پیر زمین تو چیندی ہے رملہ پیو تو دیکھ کے دی بابا میں نے اجازت دے میں اس قیدن بچی نو ملنا چاہنی ہے ظالمہ دے نہیں تم بادشاہ دی دھی دیکھیں میرے پاس یہ مکان دینا چاہ دے او ساڑی قیدن تو تخت تے بیٹھی رو میں اس قیدن بچی نو سڑیندہ رملہ پیو تو دیکھ کے دے نا بابا جڑی کھاڑ نہیں سکتی اور درستی کی اللہ رملہ بھائیان پیو دی جھولی چھوڑ دیتی ٹردی رملہ اس جاتے آئیے جتھا حسین بادشاہ دے سینے دا تابیر جناب معصوم سکینہ کھڑے ہیں رملہ سامنے آکے نا سجاد متے تے رکھے دی معصومہ بی بی میرا سلام ہوں میں سید ہوں تو سادات دے منن والے لوگ بیٹھے ہیں میں انجے پڑھتا رہا جتا رملہ آکے نا معصومہ میرا سلام ہوئی حجت اللہ دی دھی نے سر جایا تے رملہ دے پاسے دیکھ کے دی رملہ بے جرم کہہ دیا دے سلام ہوئی انہیں وین کر کے رونا چاہندے ہو جدہ سین آکھے نا رملہ بے جرم کہہ دیا دے سلام ہوئی رملہ حیران ہو کے دی معصومہ بی بی تو سمجھ دے نام تو واقف ہو بی بی دی رملہ زیادہ نہ روا میں امام دی دھیاں فقط تیڑا نام نہیں میں تیجی ماں دا نام بھی جان دیں رملہ دی بی بی میں بھول پہ پوندے تعارف بادج گلہ بادج کچھاں پہلے میں 2 سوال کر لیں بس میں بین پڑھ لگا بی بی ادھی پوچھ کے پوچھنا چاہنی ہے ادھی معصومہ بی بی میں ڈٹھے سارے سار سانگتے سوارے جڑے لہنے داؤدی وچ قرآن پہ پڑھ دے بہت سونا قرآن پڑھ دے میں پوچھنا یہ چاہدیاں یہ کہندہ سر رہے جڑا گھوڑے دی گردن نہ جڑے ماتمی بیٹھے ہو جڑے باب الہوائے دارم چہنے ہو جڑے منتا منے دے ہو مکان دی دعوت پیا دینا یہ کہندہ سر رہے جڑا گھوڑے دی گردن نہ لے انہوں سوار کریں دے نہیں یا آپ نہیں ہوگا اللہ اکبر بس موقعی تمہید وین پڑھ لگا میری مرشد زادی نے سر چاہ کے نکلا 5 دفعہ باب حسین دی سانگ دو ڈٹھا وات سونے بھیرا اکبر دی سانگ دو ڈٹھا وات چاچے غازی دی سر دو ڈٹھا وات رملہ دے پاس دیکھ کے رو کے پیا دیے اے آس رہے اللہ راسیاں دا میرے وین کر کے رونا چاہتے ہیں تے ایندہ لقب ہے صاحب وفائے میرے ویر صغیر دی پیاس کیتے تو میں بازو کلام کرائے بی بی رو کے پیا دیے ایکو سان چیدل اے جھڑ پوندے تے ایو درد گیا ہے سکھائے کیڑا جدہ سامنے آدھے ایکو دس دیئے بن
دی معصومہ من بھول پہ پھوندے بی بی اپنا تعارف کرو تھوڑا نا بی بی تھوڑا وطن تھوڑے بابے دنا سو ازادار رج رونیے دھی مظلوم کربلا دی رملہ دے پاسے دیکھ کے رو رو کے پیا دیا میں رشتہ دار رسول دیا تے میرا وطن ہے شہر مدینہ سن کلا جملہ بی بی آدھی تفصیل دے نال ڈساوا کھڑی سامنے شمیر کمین بی بی آدھی جیڑے دور پائی کھڑیے ایو میں دین تے لائے ظلم دے نال بے دینہ رو رو کے پیا جے میرے پیو کو لوگ حسین آدن ہے بھی میرا نام سکینہ موقع مجلس جبلا ناترے میرا لگا حسین مدینہ تے سکینہ رملہ پچھان تے ٹوڑیے آسمان تو منہ کر کیا دی مالک شالا ہو نہ ہوئے جڑے میں ماں تو سنی نہیں میری سین بلائے رملہ الیہ میرے نیڑے رملہ قریب آئیے بی بی آدھے رملہ تے تعارف پوچھے میں تعارف کرائے تو روڑ کیوں لگ گئی ہے پریشان کیوں ہو گئی ہے ہاتھ جوڑ کیا جی بی بی میں بیچ عبرت دے آ گیا تے تساں کی تے عجاب سوالے ایک حسین ہے مرشد ماں میری دا پارون دے نلہ تھے قبال رملہ رو رو کے پیا دے اندے پتر دا نام علی اکبر ہے تے حسی عمر 18 سال اندی شادی ہونی ہے حلب وچو اسما بھی وننے نال موقع مجلس جڑے ویلے اکبر دا نام آئے بی بی آدھے رملہ آمن گل نالا میں چھوٹی بھیڑ ہاں اکبر دی تے کھڑی او اکبر دی ماں ہے بی بی رو رو کے پیا دے جیڑا سار پہنے دی اللہ اکبر رملہ دی بی بی یہ تو اکبر دی بھیڑ یہ تو عباس دی بھتیجی یہ تو حسین بادشاہ دی دھیے وقت دے کنا چو خون کیوں پیا وقت دے رخسار کیوں زخمین بی بی رو رو کے پیا دیے بھئی ہر مستور دا سر زخمی تے میرے نیلے ہین رخسارے بی بی آدھے میں پوری اللہ شنو ہاتھ